نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا قال النبي صلى الله عليه وسلم من مات على حب آل محمد مات شهيدا ومن مات على حب آل محمد مات مؤمنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد مبارک وسلم وصلوا علیہ الصلوۃ بیٹا بہرو جلدی کرو بہرو ایویں جلدی کرو بہرو اٹھی تے کوئی نہ کھڑے بیٹا بہرو میں تازہ تازہ مدینہ شریف جو تھی تے واپس ولیاں حضور دی مہربانی ہے جو ہر سال صدا گھنتے جڑا کچھ بسم اللہ جمیل احمد اللہ رنگ جڑا کچھ میں مدینے پاک چ ڈٹھم پڑھدا پیاں ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی ہے ہاتھ چاہو یار ہاتھ چاہو یار وہ یار 4 گھنٹے لگ دیں بہاولپور کنوں توڑے تک آندے 4 گھنٹے لگ دیں بولو تو صحیح ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی ہے نوریاں دیدار تے قطار لگی کھڑی ہے نوریاں دیدار تے قطار لگی کھڑی ہے نوریاں دیدار تے قطار لگی کھڑی ہے ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی ہے اللہ چاہتی کھاوے ساسو روزہ ساری کار دا جڑے مدینے مدر چاہدو ہاتھ اچھا چاہتے سبحان اللہ دی آواز اچھی اللہ چاہتی کھاوے ساسو روزہ ساری کار دا اللہ چاہتی کھاوے ساسو روزہ ساری کار دا راتی دی ہی ہائے نظار لگی کھڑی ہے راتی دی ہاری ہائے سٹے جانے بولو سٹے جانے بولو سٹے جانے بولو راتی دی ہاری ہائے نظار لگی کھڑی ہے راتی دی ہاری ہائے نظار لگی کھڑی ہے ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی ہے ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی ہے ساوے ساوے روزے تے بہار لگی کھڑی صدیق تے فاروق دیا جتھائے بازار جڑا صحابہ دا نہ کرے حج جاوے جڑا صحابہ دا نہ کرے
रहमताती उठाए फुहार लगी खड़ी है, रहमताती उठाए फुहार लगी खड़ी है, रहमताती उठाए फुहार लगी खड़ी है, सावे सावे रोजे से बाहर लगी खड़ी है, सावे सावे रोजे से बाहर लगी खड़ी है। जेड़ा फरीद पाक दा मुरीद हाथ चावे स्टेज वाले हाथ चाओ, जेड़ा फरीद पाक दा नौकर है हाथ चावे, जेड़ा फरीद दा नौकर है। जगते फरीदियों दे बखरे नसीब ना, जगते फरीदियों दे बखरे नसीब, हाथ चाहे फरीदियों दे बखरे नसीब ना, जगते फरीदियों दे बखरे नसीब ना, मतनी दे नाल जे दीदार लगी खड़ी है, हाथ जाओ यार, हाथ जाओ यार, हाथ जाते लगी खड़ी है, मतनी दे नाल जे दीदार लगी खड़ी है, हाथ चाचाते झंडा बढ़ाते लहराते, मतनी दे नाल जे दीदार लगी खड़ी है, मतनी दे नाल जे दीदार लगी खड़ी है, आका दे नाल जे दीदार लगी खड़ी है, सोहने दे नाल जे दीदार लगी खड़ी है, सावे सावे रोजे से बाहर लगी खड़ी है। अल्लाह ढेर दे, अल्लाह ढेर दे, रोजे अल्लाह ढेर दे, अल्लाह ढेर दे। हर वेले आशिकां दा रश है बाजार पे, हर वेले आशिकां दा रश है बाजार पे, सल्ले आला पढ़ो पुकार लगी खड़ी है, सल्ले आला पढ़ो पुकार लगी खड़ी है। मेहरबानी सही, मेहरबानी सही, मेहरबानी मेहरबानी सही, मेहरबानी अल्लाह तो करे। सुभान अल्लाह। मेरे कनू चंगे चंगे पढ़न वाले बैठे जिन्हां दा मैं नौकर हां, ये मेरे सरदार हैं, जिन्हां दे दर दा मैं नौकर हां। बुजुर्ग उठी ते मैं दाद दी है, महफिल को रंग लगे, जिन्हन बुजुर्ग चिट्टी दाढ़ी वाला उठी ते दाद ते दुआ देवे रंग लगवे दे। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। तुसां ते मैं ई दुनिया ते है, साडा कोई अब्बा भी है ते अम्मा भी, वल साडे मां प्यो दा अब्बा भी है ते अम्मा भी, वल उन्हें दा मां ते प्यो है, वल परदादे दा अब्बा भी है। हजरत आदम अलैहिस्सलाम तक सिलसिला वेंदे, आदम अलैहिस्सलाम को सारे दा अब्बा है। अच्छा जिंदा प्यो होवे सुभान अल्लाह ऊंची आवाज, सुभान सुभान ये पक्की गाल है, दुआ मंग अल्लाह करे अब्बा घर बैठा रहे। अल्लाह करे तू प्यो दा नौकर बढ़ते रहे, अल्लाह करे तू अम्मा दी खिदमत करे, अल्लाह करे पीर उस्ताद तेरे उत्ते राजी होवे। हजरत सैयदना आदम अलैहिस्सलाम, मुफ्ती मोहम्मद सिद्दीक साहब, मुफ्ती मोहम्मद सिद्दीक साहब, हजरत सैयदना आदम अलैहिस्सलाम दी पाक जात जन्नत दे एक दरख्त नाल टेक लगते बैठे। अल्लाह ने हजरत हव्वा पाक आप दे विचों, हजरत हव्वा पाक
آدم دے وچوں اللہ نے پیدا کیتے آپ ڈٹھے بڑی حسین و جمیل حسن دی ملکہ بی بی جلوہ کرے اللہ فرمایا آدم ایویں کر پہلے حق المہر دے آدم پہلے حق المہر دے توجہ کرائے اے ولد سال تک جملہ کہنا بھول سی ولد سال تک جملہ کہنا آدم جی بے نیازا فرمایا حق المہر دے مولا کیا دے گا اللہ فرمایا 20 دفعہ محمد دی ذات تے درود پڑھ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، استاد العلماء۔ رنگلا بھی میرا پتر اللہ تیرا رزق ودھاوے میرا بھیرا کہیں دے محتاج نہ تھی وہ پردیسی دی عزت میں جکریں دو خدا توڑی عزت ودھاوے جڑے سبحان اللہ پڑھتے بیٹھو میرے واسطے اعزاز عزت استاد العلماء حضور ساری زندگی جنہ قرآن دی خدمت کی تھی اور جہان انہیں دی کرسی دے بنا ایک دفعہ حق چاہتے لبیک لبیک یا رسول اللہ لبیک ہاتھ جاؤ لبیک لبیک یا رسول اللہ لبیک سبید علی حج جاؤ سبید علی حج جاؤ لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قاری محمد حبیب اللہ صادقی طاہر صادقی صاحب ای جملے تے کوڑی واحد توجہ کرائے جملہ وڈا ہے اتنی وڈا جملہ ہے جو میری ساری تقریر ایک پاسے ایو ہکو جملہ ایک پاسے اللہ فرمایا آدم 20 دفعہ میرے محمد دی ذات تے درود پڑھ 20 دفعہ میرے محمد دی ذات تے درود پڑھ حق المہر حق کے عورت دا حق المہر حق کے عورت دا لیکن درود پہ پڑھی دے نبی دی ذات تے بابا کیا بات کیا بات کیا بات بولو اللہ سے بولو ادری کی کیا بات حق المہر دا حق کے عورت دا قاری صداقت صاحب حق المہر دا حق کے عورت دا رقبہ دے کوٹھی دے عورت دا حق کے حق المہر دا حق حضرت حوا دا لیکن پڑھی دا درود نبی تے پہ اللہ فرما مولوی چپ کر درود اگر نبی تے پڑھے تا حوا کو خود محمد عطا فرما چھوڑے سبحان اللہ کتنی ہی حضرت حوا اوہے جے کو خود محمد عطا فرمائے اتحا دیتا اور رب دے میرا جوالا اتحا دیتا جوالا اور رب دے میرا جوالا او سارا قرآن تیری نات ہے کیا ہی بات ہے
رتبہ تمہارا کیا ہی بات رب دے آسمان والی مولا ہے بنایا کیویں پانی اڑے رب سے کھڑایا کیویں بن گئے جہان سارا جگ تھے حیران سارا ست کے دیوانے مدینے پہنچاؤ پچھلے سال کرو سبحان اللہ دی آواز اونچی ہوئے پچھلے سال کرو اونچی ہوئے پڑھتا درود ہو سی زندگی رہی تو بے سال پڑسا جملہ سنت ایمان تازہ کرو حضرت آدم درود نبی تے پڑھے اچھا جیڑے نبی تے درود پڑھے آدم حکم نبوت 40 سال دے بعد ملی بچے دے اتے آدم درود پڑھتا بیٹھے معلوم تھیا میرا محمد پہلے میرا سونا نبی پہلے موجود تاں درود پڑھی داری ہے اور سٹیج تو اگر میں کو دعا نہ ملی بہاول پر تک بکھی ویسا جملہ دیندہ پیا ایک چھنڈے کو نہ چھوڑی ایک دل والے پاسو جگہ دیں دماغ ایک جگہ دیں آکھو آدم پڑھے درود جیڑا آدم دا پتر ہے درود کنو نہیں چڑھدا کیا بات ہے جیڑا آدم دا پتر نہ درود کنو چڑھ دے نہ سلام کنو چڑھ دے ہاتھ جاؤ ذرا ہاتھ جاؤ میرے کو پتہ لگے ہاتھ جاؤ میرے کو پتہ لگے ہاتھ جاؤ میرے کو پتہ لگے محمد رسول اللہ سے نام کر بیٹھے میں ہاتھ جاؤ میرے کو پتہ لگے ہاتھ جاؤ میرے کو پتہ لگے ہاتھ جاؤ لبیک یا رسول اللہ لبیک ہاتھ جاؤ ہاتھ جاؤ ہاتھ جاؤ ہاتھ جاؤ آج نارے ختم نبو دردے بیٹھو آدم درود پڑھے تے آدم دا پترہ کے نہ پڑھائے اذان کنو پہلے نہ پڑھائے اچھا آپ پاسے بیٹھو مولوی دا گھاٹا کیڑا تھی لے کوئی گھاٹا تو سب کا ساو درود پڑھنا گھاٹا تھی نہ ہوئے ایک مولوی کتاب لکھ ماری ہے اتنی موٹی کتاب آدھے معراج والی رات حضور جبریل کو ملن گیا معراج والی رات حضور اکھے جبریل کو ملن گیا وہ جڑا پیر ودا چمیں دے معراج دی رات ودا جگہ دے حکم ملن گیا پتہ نہیں مولوی دا گھاٹا کیڑا تھی دے اگر حضور اللہ کو مل آئے ہوں تیری میری بخشش کرائیں تو گھاٹا ہے تے سبحان اللہ نہیں بولے میں راضی ہوں انشاءاللہ رب راضی ہوئے محفل جی میں پڑھنی ہے انہیں پڑھ گئی ہے محفل جی میں پڑھنی ہے انہیں پڑھ گئی ہے حق دی گال سنو تو میں اپنے موضوع والے پاسے آواں سرکار فرمائے 6 بندے ایسے ہیں جنہ کو میں نبی متھے کہنا لے سکتا
چھی بندے ایسے ہیں جنہاں کو میں متھے کہنے ساں انہاں دے خلاف اللہ دی عدالت وچ میں دعویٰ دائر کرے ساں میں مدعی بڑھساں آقا او چھی بندے کیڑن او چھی بندے کیڑن ہن تکڑا تھی تے بولی بیٹ سوترے دا غیرت مند سنیاں حق دی گال وچ بولیا کر پہلا بندہ وہ ہے حضور فرمائے جڑا میرا نام استعمال کرتے لوگوں کو لٹے میرا نام وسیم عباس میرا نام استعمال کرتے لوگوں کو لٹے میرا نام استعمال کرتے لوگوں کو لٹے جامعہ صادقیہ منظور المدارس دے اندر آمن والے جملہ سنائے آقا کونن ساکو سمجھ نہیں آئی حضور فرمائے کتے میرا نام لکھاوے مدینہ سٹور احمد سٹور محمد سٹور تلے چینی گھٹ تولے ایہو چھنکو میں متھے کہنے اتے لکھوائی کھڑے لا الہ الا اللہ محمد تلے کھیوں گھٹ بیٹھا تلے دے آنکھوں مرچاں 2 نمبر اٹا 2 نمبر دنیا دی ہر شہر آنکھوں 2 نمبر وچیں دا بیٹھے لوگوں کو لٹیں دا بیٹھے لوگ تا دینے مدینہ سٹورے ہن رس دے تو بھامے کو رسے میں تو غریب آدمی ہوں میں تو دے درد کمی ہوں میں ہی رہے دا نوکراں میرے کو سینئر ہیں میں ملتان اچ جتنا پراندے ہن ہوں جی ہڑے دا نوکراں اللہ مکاری حبیب اللہ طاہر صادقی صاحب اور سارے علاقے دے بابا اللہ مکاری خورشید احمد صاحب صادقی تشریف فرمائن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوجا بندہ کون ہے جے کو تسا متھے کہنے لے سو حضور فرمایا دوجا بندہ وہ ہے جیڑا ماں پیو دا دشمن ہے دوجا بندہ وہ ہے جیڑا ماں پیو دا دشمن ہے ارمان ہے میرے علاقے دے اندر ایک بے غیرت نے پیو کو دھکے مارتے کٹ پیو کو دھکے مارتے کٹ لیتے کتھاں گے سنی ہوئے کتھاں گے آپ کو سیدھا دھی دے گھر گے دھی دے گھر گے دھی کو آکھس تیرے بھیراؤ میں کو کٹ چھوڑے تیرے بھیراؤ میں کو کٹ چھوڑے انہیں آکھے بابا تو بیمار ہیں میں دوائی بھی کھل دیا آلہ قسم دا کھانا ہی کھوے ساں خدمت کرے ساں دھی نے میں کو قرآن دی قسم گال سچی ہے دھی نے دیسی مرغی دی یخنی پکئی ہے پیو کو بیتی ہے پیو یخنی بیٹھا پیندہ ہا جڑیاں بوٹیاں بچ گن دھی کو آدھے رنج نہ تھی وی یہ میرے پتر کو بیتی ہے اڑی اماں رومینا میری دھی پریشان نہ تھی یہ یخنی بچی ہوئی میرے پتر کو دیتیا ابا جڑے کتے تے کو کٹ دیتے ہو کو دے آوا اڑی چپ کھڑی بد دعا نہ کیتی کر میں دعا بیٹھا منگدا چت پھر ہوے سٹھی خیر کئی لوگ روکن روندے بیٹھن میرا سردارا جڑا پیو ماں دا دشمن ہے جنت وچ کہنا ویسی نمازاں پنجے پڑھے حج کرے عمرے کرے زکاتاں دے میلاد کراوے دنیا دی جو سونی محفل کراوے فائدہ کہنا تھی سے
اگر یہ پاک محفل وچ کوئی ایو جیاں بیٹھے اج مناوے پتہ کہنی کل پیو نکھڑ ونجے یا رسول اللہ تیجا بندہ کون ہے جے کو تو سمتھے کاری یوسف سے جے کو تو سمتھے کہنا لے سو عطا رسول سنی جے کو تو سمتھے کہنا لے سو تیجا بندہ کیڑا ہے سٹے تو وال دعا پندہ سٹے تو پیران سادات کنو دعا پندہ جملہ دینا پیاں دل کو لگے تبولی یا رسول اللہ تیجا بندہ کون ہے فرمایا دھیری کو ویچن اللہ جیڑا دھیری کو وچیں دے جیڑا دھیری کو وچیں دے دھیری دے پیسے کھا دے قرآن دی قسمیں بھاڑی بیوی حسن لیکن سب تو بڑا بھاڑی ہے جیڑا دھی دا پیسہ کھاوے ماشاءاللہ ماشاءاللہ قسم قرآن دی وہ تیری منت پہ کرے نا دھیری کو نہ ویچی جے دی دھی وکویں دیئے پوری زندگی کھلے کھاندی پوری زندگی کھلے کھاندی ہے ساسا دیئے تے کو مل گھنایا سے سورا دے کتی چپ کر تیرے پیسے بھرتے گھنائے ہوا تھی عید برات لے جہاڑے جھولی چلتے آدھی اللہ میرے پیو کی برباد کر یارو دور دیا بس دیا او دھیری کو او جدا قاسد خط بھی پوچھا میں تحریر و خط دی پڑھ کے تے او جلدی برکے پامن آکھن نام اللہ دے وہ دیر نہ لاؤ متا جلدی جا دفناون جدا پیو دا منہ نصیب نہ تھیوے والکوں جواں کو کرلاون پتر جیداد وارث پڑھ دے تسکین سے گھڑی لہاوے تا پتر انگوٹھی لہاوے تا پتر پرس کڈے تا پتر موبائل کڈے تا پتر بینک بیلنس تے قبضہ کرے تا پتر تیرے تے کوٹھی تے قبضہ کرے تا پتر جدن پردے سر دھی کو پتہ لگے میرا پیو مر گئے رو دی ابے تے قدمہ والے پاسوں منہ رکھتے آدھے بابا تو ویدہ پئی میرے پیکے مک گئے شالا دھیدہ پوچھن قائم رہے دھی منگ خیران لکھ باندیے پن نوکر پیو دے ویڑے دی او چون گلیاں دے ککھ باندیے شاہین جیتی او کبڑی جکھڑوں شودی کرنی وی اکھ باندیے تیرے سامنے تھی دے پتر تیرا دھی عزت تیری رکھ بندی ہے ہاتھ چاو چا نہیں آواز تھوڑی ہے ذرا پچھلے سال کا نہیں پچھلے سال کا نو سبحان اللہ دی آواز اچھی آوے تیرے سونے قدمین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے سونے جیڑے ہیں نازاویوں تو نین تیرے سونے جیڑا نبی دے نالین کو سونا منے دے ہاتھ چاوے نالین تیرے سونے
قدمین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے جیڑے ہیں مازاگیو تو نین تیرے سونے جیڑے ہیں مازاگیو تو نین تیرے سونے جوڑی پاک بطول دی پیاری جڑا بطول دی جوڑی دا نوکر ہاتھ چاہے جڑا بطول دی جوڑی دا جوڑی پاک بطول دی پیاری بھندا جنا دی نبی ہے سواری ایسے نہیں دے کہنا حسنین تیرے سونے ایسے نہیں دے کہنا حسنین تیرے سونے نالین تیرے سونے قدمین تیرے میں کوئی بندے دسے نال بیا جلسہ ہے آج بندے وڈیج ویسن میں کہ جائیں اتھے ہی آمنے ایک کوئی تسا تھوڑے وے تسا نبی دی محبت چڑوڑے وے تسا نبی دے عشق چڑوڑے وے کوئی تھوڑے وے رنگ لگا پہ جملہ میں وہ پڑھدا کھنا حالی پورا کہنی تھیا یا رسول اللہ چوتھا بندہ کون ہے جے کو تسا متھے کہنا لے سو ہن سنو ہاتھ بدھی کھنا عمل کرا ہے آقا کون ہے فرمایا غریب دی مزدوری کھاونا مزدور دی مزدوری کھاون والا 5000 روپیہ مکیس ڈھائی دیتس غریب کو ڈھائی کینسی دیتا روندا ودے 10,000 مکیس 7 دیتس 3 کینسی دیتے 15 مکیسی 10 دیتس 5 کینسی دیتے جیڑا مزدور دی مزدوری کھوسے سیدھا جہنم وچ میں قاری بشیر صاحب کو پڑھاؤ چاہ میں تابع رسول دا قول پڑھے جیڑا کہیں دے 3 آنے کھاسے 3 آنے اندی 700 نماز ہو کھنوے سے 700 نماز 3 آنے جیڑا کہیں دیکھاوے تے جیڑا 1000 کھا دی بیٹھے تھا پوری زندگی دا نمازہ تکیاں پوری زندگی دا نمازہ نہ ونجا غریب دی مزدوری نہ کھا غریب دی مزدوری نہ کھا آقا 5واں بندہ کون ہے سنو دل نال بیٹھ کر آمن والے دریا تو آمن والے ہیڈ حامد تو آمن والے راجن پور کھیڑا فارم کن بھوڑ میرے بھیرائے بیٹھے اللہ واسطے اچھا بلا ہے اتنی اچھا بلا ہے دل تھرے یا رسول اللہ 5واں بندہ کون ہے سرکار فرما سود کھانا سود کھانا اللہ فرمے دے میرا دے نال اعلان جنگے سود کھانا لے نال ربا دے میرا اعلان جنگے جنت کہنا ویسی حضور فرمے دے سود علی دے خلاف میں محمد مدعی برساں میں محمد مدعی برساں صلی اللہ علیہ وآلہ وسلم آقا چھواں بندہ کون ہے ہن ہاتھ بدھی کھڑا میں حق دا واز پڑھی وینا تیری مرضی عمل کرے نہ کرے چھواں بندہ کون ہے سرکار فرمائے شراب پیوان اللہ اور نہ اتنی نندر
او پیاری کر او اج جاگ جگارا کموسی سبحان اللہ او پڑھ پاک قرآن تلاوت کر اے ہک ہک پارا جڑا قرآن دے باروں میں اچھا بولے جڑا قرآن دے ہر بندہ نہ بولے جڑا نماز دے باروں میں جڑا نماز دے باروں میں پڑھ پاک قرآن تلاوت کر اے ہک ہک پارا کموسی ہون وقت ای دور تھی تردے تو او گھن سیت دا وارا کموسی تو دیکھی پرنم محشر وچ ایہو ذکر پیارا فریدی لوگو بولو فریدی لوگو فریدی لوگو بولو اچھا فریدیو وہ صادقیو وہ کاظمی سید مریدو سیدیو ہاتھ جاؤ سیدیو وہ سیدیو ہاتھ جاؤتے اونچی آواز رکھو سبحان اللہ میں قربان تھی میں ایک جملہ میں کہوں حضور شیخ عبدالقادر جیلانی دے گھر دا آیا کھڑے میرا دل آتے میں پڑھی ایک عورت اپنے پتر کو چاہتے روندی بیٹھی ہے کہیں پوچھے کیوں روندی اکے ڈاکٹر جواب دیتے ہوں آکے بغداد وانجے سبحان اللہ بولو تو سی یار پہلے لوگ نہیں دے یاری تو کھیر ہی دیں دے ہم آنکھوں پیدل ویندے بھی ہم یاری دا کھیر دیں دے ہم مالچ بیماری کہنا دی رہی جنن یاری دا کھیر دیں دا ہمیں اور تا چاہتی چسکی گنو گی ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جڑے کھڑے ہوئے بیرو جلدی کرو بیٹا بیرو اینو کرو بیٹا بیرو تو ایک بلا ہو چاہ دیکھو آولیاں دیکھو آولیاں چٹے چولے آلہ بیرو اے کاکا اے پتر اے لکھ تھی وہ بیٹا بیرو بیٹا بے انہیں کو ملاؤ فریدی رومالا لے آئی انہیں کو ملاؤ ذرا جلدی کر سر دیتے بیٹھے بے ہاتھ کھڑا کرو جڑے تھکے بیٹھے صدقے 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 دو بندے میرے علاقے میں کوئی بندے سنا ہے دو بندے بکریاں چوری کی تن بکریاں چوری حضور بکریاں چوری کی تن وہاں کے کاکا گھر کی تھی جو لوگ کل ونڈے سو بکریاں کل ونڈے سو جڑے لے بکریاں گھنتے گھر کے بے جاڑے گئے وہاں کہ میرا حصہ کے گھاٹا آگئے وہاں کہ وہ چوری اچکیاں گھاٹا او تو سارا منافع کہ کیا پوچھ دی رستے کوئی پکڑی نہ ہم پیسے بھرنے پائے گئے نا اے میں حق میں دکھنا توڑا فائدہ ہے انہیں دا تک گھاٹا ہے توڑا فائدہ ہے تُساں فائدے علی میں پھرے چاہ بیٹھے بے جیڑا فائدے علی میں پھرے چاہ بیٹھے حد چاہتے ہیں کہ سبحان اللہ جیڑا فائدے علی میں پھرے چاہ جیڑا فائدے علی میں پھرے چاہ کلوز 3-4 منٹیں گال کلوز کرے نہ پیاں حضرت ابو عبد الرحمن نبی سید نو کرن گھر علی کو رکھو 30,000 دیتے نے سنبھالتے رکھ گھر دی بارت ہوئی میں ویدہ پیاں جہاد تے پتہ نہیں میں واللہ اگلا جملہ تسا پورا چک کرو پتہ نہیں میں واللہ یا نہ واللہ
میں کتابیں پڑھیں اپنے علماء کو سنیں علامہ محمد اجمل رضا مصطفی سے یہ واقعے کو پڑھے توجہ توجہ آکھو جوان جو کہ جہاد تے 27 سال بھی ملیا تیرے کنے تو 5 وقت نماز دا ٹائم ہی کہنی مقدی مقامہ ہون موبائل ہے یا نیندرے یا موبائل چلتا پہ یا نیندرے بس دو کم رہ گئے قرآن ہی چھٹ گئے نماز ہی چھٹ گئی جلدی مقام اچھا بھائی سن لو حضرات ایک ضروری اعلان سنو 1.5 گھنٹہ بھی بات گئے آمد آپ کو ٹائم ہو گئے ٹائم کہنی مکہ 1.5 گھنٹہ نہیں بات گئے جڑے ٹھر دے بیٹھو حق چاہتے سبحان اللہ دی سلام مرشد دا چہرہ دیکھتے سبحان اللہ پڑھو مرشد دا چہرہ شالا کرے نظر نہ لگے حضور دا صدقہ نظر نہ لگے ایک گلشن سید محمد صادق رسول شاہ صاحب دا گلشن قیامت تک آباد 27 سال دے بعد 27 سال دے بعد اے نبی دا نوکر گھر آئے مفتی محمد صدیق صادقی صاحب باپ نے دروازہ کھڑکائے اندروں پتر آئے جیدہ ناہا حضرت ربیہ دروازہ کھولے چھوٹے جیان معصوم ہن ماتی جھولی وچ ہن ابا چلا گیا 27 سال دے بعد ہے وادے پتر دروازے کنو ہٹ میں کو اندر ونجن دے انہیں آنکھیں میرا گھر ہے آپ فرمایا میرا گھر ہے مدینے رہائش ہے انہیں آنکھیں میرا گھر ہے آپ فرمایا میرا گھر ہے اندر ماں دیئے وے ربیہ مقابلہ نہ کر تیرا پیو آیا کھڑے مقابلہ نہ کر تیرا پیو آیا کھڑے پیو اندر ہے غسل کیتے تیر تے تلوار رکھے کھانا کھا دے پتر کپڑے چینج کرتے جبہ پاتے دستار پاتے مسجد نبی پاک نماز پڑھائیے کلاس پڑھے دے بیٹھن جڑے قرآن دے وفادارو جڑے مسجد دے وفادارو مسجد نبی پاک سبق بیٹھے دے دن حضرت حسن بصری جیاں جوان پڑھدا بیٹھا اچھا سنو حضرت ابو عبد الرحمن فرمینن میں مسجد گیا جلے مسجد گیا پوچھم اے جوان کون ہے جڑا پورے مدینے والے لوگوں کو سبق بیٹھا دیں دے انہیں آکھے ابو عبد الرحمن دا پترے آدن خوشی کنو میں کو ہنجو آگن میں گھر آیا بیوی کنو پوچھم میرا 3000 کت لئی فرمایا تیرے پتر کو عالم دین بڑھائے بھی ہے تیرا 3000 تیرے پتر تے خرچ کیتا ہم 27 سال دے بعد تو آئیں تیرا پتر قرآن دا اکاری نبی دی شریعت دا عالم دی جنہاں کو مسجد تے دین تے قرآن نال پیارے ہاتھ کھڑا کرو ہاتھ کھڑا کرو اچھا کرو جے کو مسجد نال پیارے ہاتھ کھڑا کرو جے کو پیارے سٹیج ہاتھ جاؤ ہاتھ جاؤ